علی مہاراج، اوہدے علی مہاراج، کوئی ہور ای تاں دس، در خیبر ہلایا، اوہنوں اتاں نوں وگایا، تھلے اج وی نہیں آیا۔ کوئی ہور ای تاں دس، جیہڑا پڑھنا قرآن، بسم اللہ نوں پچھان، علی بے دا نشان۔ کوئی ہور ای تاں دس، جیہڑا پڑھنا قرآن، جیہڑا پڑھنا قرآن، بسم اللہ نوں پچھان، علی بے دا نشان۔ کوئی ہور ای تاں دس، کوئی ہور ای تاں دس، ہووے لقب امیر، دتی رب شمشیر، گدی والیاں دا پیر۔ کوئی ہور ای تاں دس۔ علی حق، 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 علی حق۔ نعرۂ حیدری۔ ہووے لقب امیر، دتی رب شمشیر، گدی والیاں دا پیر، گدی والیاں دا پیر۔ کوئی ہور ای تاں دس۔ بادشاہ جی میرے پر ہوندے، میں فقرہ فرش پہ نہ پڑھتا۔ پہلے میں اوپر اڑتا، چھنی جوائس آ گئی، پھر یہ میں فقرہ پڑھتا ہوں۔ شیخ کہتے، گل سن بڑی گہری، لگی رب دی کچہری۔ گل سن بڑی گہری، لگی رب دی کچہری، اتھے بولیا نصیری، کوئی ہور ای تاں دس۔